جی السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ، اک نویں ویڈیو، نویں کہانی دے نال تہاڈی خدمت چ حاضر۔ ایس ویلے میں موجود ہیگا واں بڑا تاریخی اور پرانا سکھ جٹاں دا پنڈ، ایہدا ناں ہے جٹاں والی۔ اور ایہہ ہیگے، ایہدی پہلاں تحصیل ہوندی سی وزیر آباد تے ضلع گوجرانوالہ، لیکن ہن ایہدا ضلع وزیر آباد بن گیا۔ تے ایہہ حافظ آباد وی ایتھوں بالکل نزدیک ہی ہے، لیکن ایہہ حافظ آباد دے آخری پنڈاں چ شمار ہوندا۔ ایس ویڈیو دے وچ تہانوں میں وکھالاں گا، میرے بالکل پچھے اک اپنے دور دا بہت ہی خوبصورت عالیشان محل نما گھر ہے، اور ایہہ وی 47 توں پہلاں بزرگاں دی نشانی ہے۔ آہستہ آہستہ جس طرح کہ تہانوں پتہ کہ نشانیاں ختم ہو رہیاں نیں پنجاب دے وچوں، لوک اپنی حیثیت دے مطابق اوہ پرانیاں عمارتاں نوں ڈھاہ کے نویاں وی بنا رہے نیں۔ ساڈے نال نیں، اوہناں دے تعاون دے نال تہانوں وکھالنے آں کہ پرانا گھر، کسے بزرگ دی نشانی اج کس حال دے وچ۔ ایہہ بالکل تھوڑا جیہا تہانوں باغیچہ جیہا نظر آ رہیا تے ایہدے پچھے عمارت ہے، تے آؤ اندر چلدے آں۔ لو جی دوستو، ویڈیو نال تسی جڑے رہنا، اوہدی وجہ ایہہ کہ ایہہ بالکل آ گیا گھر سامنے ایہہ۔ واہ جی واہ۔ اچھا، اتے نا ہندی دے وچ ناں وی کجھ لکھیا، پہلاں میں تہانوں ایہدا باہروں مکمل پہلاں ایہدا وزٹ کرانا۔ دیکھو، ایتھوں شروع ہوندا ہے، ایس توں وی پراں تک جاندا ہوندا سی گھر، تے ایہہ سارا جناب حویلی، تے ایہہ ایہدا مین دروازہ۔ ہن تہانوں مین دروازہ دکھالنے آں۔ ایہہ دیکھو، کیا بات ہے، واہ جی واہ۔ ایہہ جناب، ایہہ دیکھو تسی، ایہدے ڈاٹاں اج وی موجود نیں، جیہڑیاں کہ ایتھے کھڑکیاں ہوندیاں سن، ٹھیک ہے نا۔ ہن ایہہ کھڑکیاں تے تاں ختم ہو گئیاں نیں، لیکن ایہہ نشان اوہدے اج وی موجود نیں۔ اوہ اک کھڑکی موجود ہے، ٹھیک ہے نا۔ اور ایہدی تسی جناب بنیاداں دیکھو۔ اچھا، ایہہ چھوٹی اٹ نال نہیں بنیا دا، ایہہ جیہڑی برٹش راج دی اٹ ہیگی، اوہدے نال بنیا۔ تے ایہہ توں ثابت ہوندا ہے کہ ایہہ کوئی بہت پرانا مکان نہیں، ایہہ 47 دی پارٹیشن توں کوئی تقریباً 20-25 سال پہلے ہی بنیا ہوئے گا۔ ایہدی جیہڑی ہے نا اٹاں دی بنتر دے حساب نال لائی دا۔ تے جس طرح میں پہلاں وی تہانوں اپنیاں ویڈیوز چ وکھالنا ہوندا کہ ایہدے جیہڑے مکان پرانے بناندے ہوندے سن، اوہناں نوں ایتھے اوہ سیمنٹ دیاں چیئراں ٹائپ کرسیاں جیہڑیاں نیں، اوہ سائیڈاں تے ہوندیاں ہوندیاں سن۔ ایہہ ایتھے وی بنیاں نیں دوناں سائیڈاں دے اتے، ٹھیک ہے نا۔ ایہہ دیکھو تسی، ایہدے نال نال ہور چیز جیہڑی ویکھن والی ہے، جیہڑی قابل غور ہے۔ ہن ایہہ تسی اٹاں دیکھو گے نا، ایہہ دیکھو، ایہہ گولے بنے نیں جیہڑے نیں، ایہہ اٹ ہی ہیگی ہے، ایہہ گولا نہیں ہیگا۔ کیسی ڈیزائن ایہناں نوں گول کیتا۔ ایہدے نال نال ایہہ دیکھو، ایہہ اٹ دیکھو۔ تسی حیران رہ جاؤ گے کہ ایڈی محنت نال اودوں ساڈے بزرگ جیہڑے سن، مستری جیہڑے سن، اوہ کم کردے ہوندے سن، معمولی تنخواہ، معمولی دیہاڑی تے کم کرنا نیت نال۔ تے اج کل تسی دیکھدے ہو دوستو کہ مستری لگے ہون، گود اتے چڑھے ہون تے تسی مالک تھوڑا جیہا سائیڈ تے ہو تے اوہ سگریٹ لا کے بہہ جاندے نیں، کم ہی نہیں کردے۔ تے ایہہ جناب تسی دیکھو ہن، میں تہانوں زوم کر کے وکھانا تے تسی پڑھ کے دسنا کہ ایہہ کی لکھیا۔ ایہہ جو، ایہہ ضرور جیہڑے ساڈے بھرا گرمکھی ہندی پڑھ سکدے نیں، ایہہ پڑھ کے دسنا کہ ایہہ کی لکھیا ہے، کیہڑی فیملی the گھر سی۔ دوجے اس نال نال تسی ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کریا کرو گروپاں چ، تاکہ پتہ چل سکے کہ ایہدے جیہڑا نا ایہہ کیہدا گھر ہے، کیہنے بنایا سی، کون لوک سن اوہ۔ تے سانوں چلو ایہہ پتہ ہوئے کہ اس جیہڑا کہ جٹاں والی پنڈ ہے، ایہہ کون لوک ایتھے آباد سن، کیونکہ کافی ایتھے جیہڑا نا اک مندر وی ہیگا، اوہدی وی تہانوں ویڈیو دکھاواں گے۔ لیکن فی الحال ایہہ گھر جیہڑا ایہہ تسی دیکھ رہے ہو، ایتھے ایہدے سٹیپس ہیگے نیں، ٹھیک ہے نا۔ تے ایہہ میں تہانوں تھوڑا جیہا ایدھر پہلاں دکھا دیاں ایہدی کھڑکی وغیرہ۔ ایہہ دیکھو، ایہہ جی، ایہہ جناب اوہی پرانی کھڑکی، ٹھیک ہے نا، سادہ تے مضبوط۔ ایہہ دیکھو، لوہے دے جیہڑے لگے نیں ایہنوں سریے، تے ایہہ جناب ایہدے جیہڑے نیں لکڑی، دیہاڑی لکڑی۔ واہ جی واہ۔ لو جی دوستو، ایہہ ہن جیہڑا گھر ہے نا، ایہدے چلنے آں تہانوں اندر تے جنا کو حصہ ایہدا پرانا ہے نا، اوہ وکھالنے آں۔ ایہہ دیکھو جناب، کیا بات ہے۔ ایہہ جی ہیگی ڈیوڑھی۔ اس توں بعد فیر سامنے جیہڑا گھر ہے نا، دروازہ نا، ایہہ جاندا سی اندر نوں۔ ہن جیہڑی ایتھے فیملی رہ رہی ہے اندر، اور اوہناں نے پچھے جیہڑے نیں ساریاں چیزاں نویاں بنا رہیاں نیں، لیکن جیہڑیاں جیہڑیاں اوریجنل سن، جس طرح ایہہ دروازہ تہانوں دکھالنے آں، ایہہ دیکھو، کیا بات ہے۔ ایہہ پرانے ڈبل کنڈا ہے، اک ایہہ کنڈا لگیا، اک لگا ایہہ، اور ایہہ اوہی اوریجنل، ٹھیک ہے جی۔ ایہہ دروازے نوں بالکل ایہناں چینج نہیں کیتا۔ ایہدے نال نال تسی اگر چھت دی ویکھو تے چمک رہی ہے، سرخ رنگ دی دیار ہے، پتہ نہیں کدوں دا بنیا، لیکن اج وی جیہڑا نا تسی دیکھو کہ عالیشان the condition ہے اور خوبصورت چمک رہیا، ٹھیک ہے نا۔ تے ایہہ جناب تسی دیکھو الماریاں، ایہہ ہن دو نیں، ایہناں دے وچ لکڑی وی لگی ہوندی سی، اوہ جیہڑی ہیگی آ، تسی ایہہ دیکھ سکدے نا، ایہہ جگہ بنی ہے۔ لکڑی سریا بزرگ کہندے نیں لگا سی، اور ایہہ قابل ایتھے چیزاں وی رکھیاں جاندیاں سن، لیکن ہن فی الحال اوہناں وقت دے نال اوہناں وچوں کڈھ لئیاں نیں، لیکن ایہہ اصلی حالت چ اج وی موجود ہیگیاں نیں۔ ٹھیک ہے نا جی۔ ایہہ جناب تہانوں وکھایا جا رہیا بالکل اصلی حالت چ اپنے دور دا خوبصورت تے عالیشان گھر۔ ہاں جی، ایہہ ایہدے سامنے ایریا، ایہہ خوبصورت باغیچہ جیہا بنیا، ٹھیک اے نا، کھجور دا بوٹا۔ تے ایہہ پنڈوں باہر باہر ہیگا، ٹھیک اے جی، ایہہ باہر باہر دا علاقہ اے۔ لو جی، ایس ویلے ساڈے نال ساڈے بہت ہی پیارے بزرگ موجود نیں، جنہاں دا ایہہ گھر اے، جنہاں نے ایتھے وقت گزاریا۔ ایہناں کول اس گھر بارے پچھدے آں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ تہاڈا ناں کی اے؟ محمد لطیف۔ محمد لطیف۔ تے تسی ایہہ کدوں دے اس گھر چ رہ رہے او؟ تقریباً 40-45 سال ہو گئے نیں۔ واہ جی واہ۔ تے ایہہ اپنا تہاڈے جیہڑے بزرگ نیں، انڈیا چوں آئے سن یا ایدھر دے؟ انڈیا چوں۔ کیہڑا علاقہ سی؟ ہاں، ضلع امبالہ۔ امبالہ ضلع۔ پنڈ وی چیتا اے؟ پنڈ رائیاں والا، تحصیل نارائن گڑھ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے تہاڈے والد صاحب تے دادا جی آئے؟ ہاں، میرے والد صاحب علم دین۔ تے دادا جی؟ دادا جی اسماعیل سی، اوہ پچھے فوت ہو گئے سن۔ اچھا، اوہ مائیگریشن کر کے نہیں آئے۔ تے تاں تسی سدھے ایسے گھر چ ہی آئے یا کتے ہور وی گئے؟ میرے والد صاحب ایتھے آئے نیں۔ تے اوہ کہ اج تک پتہ نہیں لگا کہ اتے لکھیا کی ہیگا، کسے کول پتہ اے؟ نہیں، سانوں کوئی پتہ نہیں، ہندی چ لکھیا، سانوں کوئی پتہ نہیں۔ تے اونج پنڈ والیاں نے دسیا وی نہیں کہ کیہدا گھر ہوندا سی؟ نہیں۔ اچھا، تھوڑا جیہا دسو کہ ایہہ گھر جیہڑا ہن، جدوں تسی رہندے رہے اوہدے وچ، ایہہ کیسا ہیگا سی رہن چ؟ ٹھنڈا سی؟ کمرے کس طرح دے سن؟ ایہہ میرے کول تے چھوٹا ہی کمرہ سی، باقی دو گھر اودھر سن، اک اوہ ڈگا تے اک ایہہ، میں مل لیا سی اوہدے کولوں۔ ٹھیک اے۔ یعنی کہ دو تن گھراں کول گھر سی؟ ہاں جی، تناں گھراں کول۔ تے تسی ایہدا پچھوں کجھ نواں وی بنایا ڈھاہ کے؟ ہاں جی، نواں بنایا۔ تے ایہہ باہر دا رہن دتا اے؟ ہاں جی، باہر دا رہن دتا۔ کیوں، سوہنا؟ نہیں، ایہہ دیوار بس چوڑی سی، میں کیہا مزدوری چوکھی پے گئی، رہن دیو، باہرلی دیوار مضبوط اے، اندر تسی اوہ ڈگ ڈگ گئے سن بالے تے، میں کیہا تسی نویں چھت پا لو۔ تے اونج ایہہ چیز تے چاچا جی، تسی ساڈے ماشاءاللہ سینئر او، تجربہ کار او، پرانے گھر ہوندے تے مضبوط اج دے نالوں۔ ہاں جی، ہن وی مضبوط نیں، جنے وی ہے نیں، ہن وی مضبوط نیں، جیہڑے کھڑے نیں، ہاں۔ اچھا، تے وچ جیہڑی لکڑی اے؟ لکڑی وی اچھی، بہترین اے۔ تے پکھے توں بغیر بتی شتی ٹر جے تے اوہ محسوس نہیں ہوندی سردی، گرمی؟ نہیں، ہوندی تے ہے، لیکن اونی نہیں ہوندی جنی باہر وی ہوندی اے، اونی نہیں ہوندی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے اپنا تہانوں وی ویسے کدی تہاڈے بزرگ جیہڑے نیں، اوہ اپنا پنڈ یاد کردے رہے نیں؟ یاد کردے رہے نیں، لیکن سانوں جان دی اینی توفیق ہی نہیں ہوئی، نہ اسی کدی گئے آں۔ نہیں، اوہ جو آہندے ناں لیندے ہوندے سن؟ آہو، ناں لیندے ہوندے۔ سانوں دسیا سی اوہناں نے، رائیاں والا پنڈ اے، تحصیل نارائن گڑھ اے، ضلع امبالہ اے۔ اسی کدی گئے ہی نہیں۔ نہیں، اونج اگر کوئی ویڈیو اودھر ویکھ لے تے تہانوں ویڈیو چ وکھال دے پنڈ تے خوشی تے ہوئے گی؟ نہیں، ایہہ تے فیر صاف ظاہر اے، اپنے پنڈ دی خوشی نہیں ہوندی؟ جتھے دادا پڑدادے دی آس اولاد گزاری ہووے، اوتھے خوشی تے ہوندی اے۔ ہاں۔ کنیاں کو گلاں کردے ہن بزرگ اپنے پنڈ دیاں؟ بتھیریاں کردے نیں، جتھے بندہ رہندا سی، فیر گلاں ہی گلاں نیں، ہور بندے کول ہے کی؟ دوستو، چاچا جی دیاں تساں گلاں سنیاں نیں۔ اوہناں آکھیا جی سانوں وی ساڈے پنڈ ویکھن دی تانگھ ہیگی، جیہڑا کہ ضلع امبالہ دا رائیاں والا پنڈ ہیگا۔ اگر کوئی دوست ویڈیو ویکھ رہیا تے ضرور سانوں رابطہ کرو تے ایہناں دا پنڈ وکھا چھڈو۔ اسی وی ایدھر تہانوں پنڈ وکھالنے آں، ایہہ وی وکھال چھڈو۔ چلو، اوہناں دے والد صاحب جیہڑے نیں یا دادا جی جیہڑے نیں، اوہ تاں اس دنیا دے وچ نہیں، لیکن چلو اوہناں نے جیہڑی کہانیاں سنائیاں نیں، جیہڑے اپنا اوتھوں دا وقت گزاریا، اوہ دسیا، تے کم از کم اوہ تے آ ویکھ لین۔ ایہہ گھر ایہناں نوں الاٹ ہویا دا شروع دا ہی، اور ایہہ اج وی جیہڑا نا ایڈا خوبصورت تے گو کہ ایہناں نے ہن بڑی تعمیرات اندروں نویں کر لئی اے، لیکن ایہہ باہر دی جیہڑی ہیگی نا، ایہہ خوبصورتی اج وی اپنی اصلی حالت چ موجود اے۔